قال رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله وعلى آلك وأصحابك يا سيدي يا محبوب رب العالمين يا صاحب الجمال ويا سيد البشر من وجهك المنير لقد نور القمر لا يمكن الثناء كما قال حقه بعد از خدا بزرگ توئی قصہ مختصر یک جاچ کنن سادیے مسکی کے دو سد جا ساز مفدائے سگ دربان محمد احباب ذوالوقار بعد حمد و ثنا عاجزانہ دعا ہے کہ وحدہ لا شریک مولا اس مختصر جے وقت دے اندر میں حق و سچ بیان کرنے دی توفیق نصیب فرمائی اور آپ احباب نو سن کے تے اس دی اُتے عمل کرنے دی توفیق نصیب فرمائی۔ میں جناب دے نال جس موضوع تے گفتگو کرنی ہے اتفاقاً اس موضوع دا عنوان نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم کا علم غیب شریف ہے۔ عقیدے دے لحاظ دے نال بہت ہی مضبوط موضوع تاکہ عام تو عام بھی سنی بندہ اگر اس موضوع سماعت کر لوے گا نا تو انشاءاللہ العزیز بد مذہب اس دے نیڑے بھی نہیں لگے گا۔ اور یہ موضوع تے بڑا طویل ہے، بہت زیادہ طویل ہے، جتنا آنکھو اتنا طویل ہے، لیکن میں نہایت ہی مختصر کر کے اور اختصار دے نال جنہ کتابوں دے وچوں اس موضوع کو بیان کرنا ہے۔ پہلی کتاب جس کے متعلق رب لم یزل نے فرمایا کہ لا ریب فی، کہ اس کے اندر کوئی ریب کوئی شک و شبہ نہیں، وہ کتاب ہے قرآن مجید و فرقان حمید۔ انشاءاللہ العزیز قرآن دے پہلے دو چار سپاریاں دے وچوں صرف جڑے حوالے اکٹھے کیتے نے وہ بے بہا ہو گئے نے، حاجت تے باقی قرآن سارا رہندا سی۔ تے دوسری کتاب قرآن تو بعد القرآن افضل الکتب الجہانی، فرمایا کہ اس جہان دے اندر قرآن تو بعد جڑی سب تو افضل کتاب ہے اس کا نام صحیح بخاری شریف ہے۔ اور انشاءاللہ العزیز دوسرا حوالہ جناب نو بخاری دیا 2 جلداں دے وچوں 3 حوالے پیش کیتے جان گے۔ تیسرا حوالہ بخاری تو بعد مشہور زمانہ جڑی حدیث دی وڈی کتاب صحیح مسلم شریف ہے، انشاءاللہ العزیز وہ دے وچوں حوالہ پیش کیتا جائے گا۔ اے حوالے اور اس دے نال دے ہور بڑے حوالے مستدرک دے وچ بھی موجود سن، مسند دے وچ بھی موجود سن، فتاوی رضویہ شریف دے وچ بھی موجود سن،
لیکن میں انہوں دا انتخاب اس وجہ تو نہیں کیتا کہ جس ویلے بھی بد مذہب اٹھتا ہے نا وہ تو کہتا ہے کہ اسی صرف دو گلاں جاننے ہاں، تیسری گل ساڈی سمجھ وچ نہیں آتی، یا اسی قرآن جاننے ہاں یا مصطفیٰ دا فرمان جاننے ہاں، یا سانو وہ بخاری مسلم پیش کرتے ہیں تو یا سانو وہ قرآن دی آیتاں پڑھ کے پیش کرتے ہیں، تو میں کہ کیوں نہ پھر آج آپا بھی اسے گل دے وچوں اختصار کریے اور اپنے موجودہ عنوان بھی قرآن دے وچوں کریے یا مصطفیٰ دے فرمان دے وچوں کریے، تاکہ الحمدللہ العزیز اے پتہ چل جاوے کہ اہل سنت و جماعت دا جیڑا عقیدہ اور جیڑا نظریہ ہے وہ الحمدللہ قرآن دے مطابق بھی ہے، مصطفیٰ دے فرمان دے مطابق۔ عزیزان گرامی قدر، بندے جڑے باہر بیٹھے نے انہاں دے اگے گزارش ہے کہ ذرا اندر تشریف لے کے آؤ، کیونکہ ساڈا جڑا موضوع ہوندا ہے اے کوئی پھیری والے چھولیاں دا وڈ نہیں ہوندا کہ پھیری والے نوں 10 روپے دیتے تو سودا لے لیا تے گل سن لئی۔ الحمدللہ ساڈی دن رات دی یہ محنت ہوندی ہے تے اس محنت نوں اس طرح بیکار تے ضائع نہ کیتا کرو۔ اگر جب موسیٰ کھوا لے باقی 6 دن مسیتے نہیں وڑدے تے جو جمعے والے دن آ ہی جاندے نے تے پھر کم از کم اگے آ کے بیٹھا کرو تاکہ تمہیں پتہ چلے کہ تسی جس بندے نوں لے آندا ہے نا وہ کوئی ختمہ والا مولوی نہیں، وہ نبی دے دین پڑھن والا مولوی ہے۔ ذرا توجہ فرما تے ذوق نال بول سبحان اللہ۔ میں اپنے میں انشاءاللہ العزیز حاجے تے میں اعلیٰ حضرت نو ہاتھ ہی نہیں لایا، جی اعلیٰ حضرت نو ہاتھ پا دوانا تے انہاں دیاں نسلاں مر جان، نبی دا علم غیب نو غلط ثابت کر دیا اور انہاں نے ہو سکے جی میں کہندے نا کہ اگلے پچھلے سارے رن دے فوت ہو جاون۔ جے میں اعلیٰ حضرت علیہ رحمت دیاں گلاں پیش کراں، ایک تحدیث نعمت دے طور تے انہاں دی کتاب شریف ہے میرے ہتھی ہے اعلیٰ حضرت دی الدولۃ المکیہ بالعمادۃ الغیبیہ، اے بھی حضور دے علم غیب دے اوتے وے تے زیادہ نہیں، صرف ایک دو حوالے تے چ دیاں گا تے پھر جویں میرے امام نے انہاں دیاں جڑوں تے سٹ ماری ہے انشاءاللہ اسی بھی اسی طرح سٹ مارا گے تے انہاں بد مذہباں نوں دس دیاں گے کہ اگر تسی اعتراض محمد کریم دی ذات تے چاہے کہ وہ ذات آقا دی ذات تے اعتراض نہیں ہے، وہ اعتراض تو رب دی ذات تے چاہے تے جڑا رب دی ذات تے اعتراض اٹھاوے وہ کبھی مسلمان نہیں ہو سکتا۔ عزیزان گرامی قدر بلکہ انج کہنا پوے گا بقول اعلیٰ حضرت۔ آپ اعلیٰ حضرت علیہ رحمہ نے فرمایا کہ دنیا دا سب تو بڑا جڑا غیب ہے نا، بڑا مسئلے جڑے مولویوں نے زور لائے کہ اسی نبی دا علم غیب نہ ثابت کر سکیے تے اسی آکھیے اے شرک تے بدعت کردے نے، اعلیٰ حضرت نے بڑے جواب دیتے، بڑیاں گلاں کیتیاں، پر میرے امام نے ایک شعر بھی کہہ چھڑیا، میں شعر ہن سنا دینا وا تے گلاں بعد سناواں گا۔ اعلیٰ حضرت نے فرمایا کہ اور کوئی غیب کیا تم سے نہا ہو بھلا، اور کوئی غیب کیا تم سے نہا ہو بھلا، جب نہ خدا ہی چھپا تم پہ کروڑوں درود۔ فرمایا سونیا دنیا دا تے سب تو بڑا غیب جیڑے وہ تے رب دی ذات ہے، تے جے سونیا تیرے کول رب نہیں لک سکیا تے دنیا دی شے کی لک جانی ہے۔ عزیزان گرامی قدر تے اعلیٰ حضرت علیہ رحمت دے برادر اکبر امام حسن رضا خان، آپ نے فرمایا، آپ نے بھی بڑی سونی گل کی تھی، آپ فرماتے نے کہ وہ کہندے ہوندے نے نبی کچھ نہیں جاندا، نبی کچھ نہیں جاندا، کہ آپ نے ایک جواب دیتا، آپ نے فرمایا کہ اے علم غیب کے منکر خدا کو دیکھا ہے، اے علم غیب کے منکر خدا کو دیکھا ہے، تمہیں بھی کہنا پڑے گا حضور جانتے ہیں۔ فرمایا کہ اے بے وقوفا عقل دیا انیا، تو جے خدا نو ویکھیا نہیں تے اس نو ایک منی بیٹھا ہے، تو خدا نو ویکھیا نہیں تے اس تے ایمان تے عقیدہ بنی بیٹھا ہے، تے مڑ کم از کم نے تے دسنا کہ جے خدا نو تو ویکھیا نہیں، خدا نو تو سنیا نہیں، خدا دی گل تو سمجھی نہیں، تے تو کیویں منی بیٹھا ہے کہ خدا ایک کے تے خدا وحدہ لا شریک ایک کے۔ تے پھر فرمایا کہ تینوں بھی کہنا پوے گا کہ جیڑی گل تو تے میں نہیں جان دے او محمد کریم دی ذات جان دی، اور غیب کیا ہی اسے نو جاندے۔
بندے بڑے مغالطے دے وچ رہندے نے کہ پتہ نہیں غیب کہندے کینوں نے، غیب کوئی نویں گل ہے، کوئی نویں شے ہے، سنیا عقیدہ کڈ رہے غیب دا، تو ساڈے کول تے عقیدہ کوئی نہیں، ساڈے اوتے بڑا اعتراض ہوندا ہے، او سنیو تسی شرک کردے ہو۔ اچھا جی شرک کی کرنے آ؟ او جی تسی نبی واسطے علم غیب مندے ہو۔ اچھا جی نبی واسطے علم غیب مننا وہ کہندے نے شرک ہے۔ تے اچھا میں پوچھیا پھر شرک کینوں کہندے نے؟ او جی نبی پاک کسی چیز نو خدا دے برابر ٹھہرا دے بڑا، اس نو تے شرک کیا جاتا ہے۔ تے سچی دسیا جی اے سارے جٹکے بندے بیٹھے نے، سانو اس گل دا پتہ ہے تو ساڈا ایمان تے عقیدہ تے یقین ہے بابا جی کہ جو اسی نہیں جانتے نبی سونا دل دیاں گلاں بھی جاندا ہے۔ عقیدہ ساڈا ہے یا کوئی نہ؟ تے سچی گل دسیا جے مسیتے بیٹھے ہو، سجی پاسے تہاڈا منہ ہے تے میرا منہ تہاڈے والی پاسے وے، کدی زندگی دے وچ تہاڈے دل وچ خیال آیا ہے بھئی نبی سونے دا جڑا علم غیب ہے یہ اللہ دے برابر ہے؟ دسو تے صحیح۔ تے جدوں ساڈے جٹکے بندیاں دا یہ عقیدہ تے نظریہ ہے کہ نبی سونے دا علم خدا دے علم دے برابر نہیں، بلکہ اسی کی کہنے آ؟ اسی کہنے آ بھئی نبی سونے کول بھی جڑا علم غیب ہے، نبی سونا جو کچھ دیتا ہے وہ نبی کول اپنا ذاتی کوئی نہیں، وہ اللہ نے دیتا ہے۔ اس طرح ہے یا نہیں ہے؟ اسی اللہ دے بارے یہی عقیدہ رکھنے آ نا، تے آقا دے بارے بھی یہی عقیدہ رکھنے آ کہ جو کچھ بھی آقا سرکار دی ذات دے پاک دے کول ہے وہ اللہ دا عطا کیتا ہے۔ ہن عطائی علم اللہ نے دیتا تے اس نے کہہ چھڑیا سنی تو شرک پیا کرنا ہے، انہوں کہے عقل دے آنے آ اپنا علاج کرا۔ او کیوں کہ قرآن دے وچ رب لم یزل نے فرمایا کہ میں جس نو چاہواں اس نو علم بھی دے چھڑنا وا تے اس نو غیب بھی عطا کر چھڑنا وا۔ تے انشاءاللہ اے قرآن میرے سامنے پہ آیا، تواڈے سامنے قرآن نے تے قرآن دے وچوں جناب نو جے حوالے پیش کر چھڈے تے پھر سمجھ لویاں سجے کھبے جیڑے آ بسترے بن ٹرے پھردے نہیں تے تیرے عقیدے تے سن مارن دی کوشش کردے نہیں، وہ بھاوے کسے شکل دے اندر ہون، سمجھ جاویں لانتی نام مراد جھوٹے نہیں تے تیرے عقیدے نو ڈاکا مارن لگے نہیں۔ کیوں؟ سچا یا رب دا قرآن ہے یا مصطفیٰ دا فرمان ہے۔ بس عزیزان گرامی قدر توجہ فرماؤ، سب تو پہلا جیڑی وڈی گل میں جناب کے سامنے پیش کرنی ہے وہ یہ ہے کہ سانو اج اس چیز کی جڑی ضرورت بڑی وہ ضرورت یہ ہے کہ اج اسی سنیاں سنائیاں گلاں تے بڑا لگ جاتے ہیں۔ ادھر ایک گل سن کے آیا اس نو اگے بیان کر چھڑیا، نہ پوچھیا نہ دسیا نہ سمجھیا نہ پڑھیا نہ لکھیا، کسی قسم دی گل ساڈے پلے کوئی نہیں، لیکن اسی کی کیتا صرف کدوں کوئی گل سن لئی، اس گل نو سن کے تے اپنا عقیدہ تے نظریہ بڑھا کے بہ گئے تے ہن تے الا ماشاء اللہ دین بھی ایڈا سستا ہو گیا ہے، ٹچ موبائل تے بھی لب جاندا ہے تے ٹی وی دے اوتے بھی لب جاندا ہے۔ ہن مڑ بندے دلیل بنیندے نے، اوئے ہوئے ہوئے گل ٹی وی اسی جی کتھوں سنیے، او جی ساڈے کول ٹی وی دا حوالہ ہے، نہ کتاب وچ پڑھی نہ قرآن وچ پڑھی، صرف حوالہ بنا لیا ٹی وی دی گل نو یا موبائل دی گل نو، پتہ نہیں مولوی دا نہ اگو دا پتہ ہے نہ پچھو دا پتہ ہے نہ مڈ دا پتہ ہے نہ پان دا پتہ ہے، صرف مولوی نے اتنی گل کیتی کہ جی یہ گل میں اپنے کولو کردا پیا وا تے ساڈے بندیاں نے اس دے اوتے عقیدہ بنا لیا۔ لہذا سانو چاہیے کہ اسی کم از کم اپنا عقیدہ اور اپنا نظریہ جیڑا ہے اس نو مضبوط کر کے رکھیے۔ سبحان اللہ بولو تے آپ حوالے شروع کریے تے اپنی تقریر ختم کریے، ذرا ذوق نال پھر بول چھڈو سبحان اللہ۔ عزیزان گرامی قدر، میں ترتیب کچھ حوالیاں دی اس طرح رکھیے بے گل ہیٹھو شروع کریں گے تے اتا تک لے کے جاواں گے، اتو تلے اگر گل تلے ہائی دا تے مڑ تلوی گل تانوں یا تلوی بھول جانی ہے تے یا تانوں اتنی گل بھول جانی ہے، تے اس بنا دے اوتے میں حوالے ہیٹھو اتا شروع کرنے نہیں۔ پہلا حوالہ میں جناب نو دیاں گا صحیح مسلم شریف دا، دوسرا حوالہ بخاری دا، تے تیسرا حوالہ آخر تے جدوں آپ قرآن نو ہاتھ پھاڑا ہے نا
تے پھر جے قرآن تیرے میرے عقیدے تے مہر لا چھڈے تے پھر سمجھ جاویں کہ عقیدہ سنی دا سچا ہی کسی غیر دا سچا کوئی نہیں ہے۔ جاؤ کل بول سبحان اللہ تے اپنی گل دی ابتدا کریے۔ عزیزان گرامی قدر ہے، میرے ہاتھ دے وچ کتاب ہے صحیح مسلم شریف جلد نمبر 3، اس دے صفحہ نمبر 272 اور 73 دے اتے اے حدیث پاک ذکر ہوئی اور آقا سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم کا فرمان شریف اس طرح نقل کیتا گیا کہ غزوہ تبوک شریف دے موقع تھے ایک جنگ ہوئی سی جس میں غزوہ تبوک آکھیا جاندے۔ اس جنگ دے موقع تے میں حوالے ذرا رک کے تے تسلی نال اس وجہ تو پڑھا گا تاکہ جٹکے تے سادے بندے نو بھی گل سمجھ آ جاوے بے گل ہوندی کی پئی ہے تے ساڈا عقیدہ کی ہے، کیوں ساڈا نظریہ جڑا ہے نا الحمدللہ ساڈے قبلہ استاد گرامی حضور امام الغیرت نے یہ بڑھایا ہے کہ ساڈا مقصد عوام کو داد لینا نہیں ہوندا، عوام نو عقیدے دا پکا تے مضبوط بناونا ہوتا ہے۔ عزیزان گرامی قدر میرے سامنے صحیح مسلم شریف دی جلد نمبر 5831 حدیث نمبر 5831 جلد نمبر 3 صفحہ نمبر 272 اور 273 دے وچ آقا سرکار صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم حدیث پاک نقل کرن والے حضرت ابو حمید رضی اللہ تعالی عنہ بڑے جلیل القدر صحابی رسول نے او ہوئے نے انہوں نے نبی سونے تو یہ حدیث پاک نقل کی ہے۔ آقا سرکار صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ایک دفعہ حدیث پاک دا کچھ مفہوم اور خلاصہ اس طرح بڑھتا پہ کہ لجپال مدنی آقا سرکار صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نا فرمایا انی ابی حمید قال خرجنا مع رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم غزوۃ تبوک فاتینا وادی القرى على حدیقۃ الامرأۃ۔ آقا سرکار صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم حضرت ابو حمید فرماتے نے کہ میں حضور نبی کریم دے نال ایک دفعہ غزوہ تبوک لڑن واسطے جا رہا سا تے رستے دے وچ ایک مقام ہے جس مقام دا نام ہے وادی قرا۔ کی نام ہے؟ وادی قرا۔ حضرت حمید فرماتے نے کہ میں آقا سرکار نو نال لے کے اس وادی قرا دے وچ اسی جدوں پہنچے نا اتھے سن ایک بی بی ملی۔ اس بی بی دا ایک باغ سی، کی سی؟ باغ سی۔ باغ دے اتے لگا ہویا سی پھل۔ کی لگا ہویا سی؟ پھل لگا ہویا تے پھل ہجے کچا سی۔ پھل کی سی؟ کچا۔ وہ گالی تو تک سمجھ آ گئی ہونی ہے۔ آقا سرکار صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فقال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آقا سرکار نے فرمایا اس بی بی نو آقا نے فرمایا کہ اس باغ دے پھلاں دا تخمینہ لا بھائی تیرا جڑا باغ ہے نا یہ تینوں اس سال کتنا پھل دے گا۔ کی فرمایا؟ تخمینہ لا، اندازہ لا بھائی جڑا تو یہ باغ گڈیا ہے نا یہ باغ جڑا ہے یہ تینوں اس سال کتنا پھل دے گا۔ اس بی بی نے آکھا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں عاجز ہاں، میں کوئی تخمینہ نہیں لا سکتی۔ جب انہیں گل کی نا تو آقا سرکار صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا کہ فخرسنا وخرسہا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم عشرات اوسق وقال احصیہا حتی نرجع الیک انشاء اللہ وانطلقنا حتی قدمنا تبوک فقال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم حضور نبی کریم نے اس بی بی نو فرمایا بی بی اسی جنگ تے جا رہے ہاں تے اے جڑا تیرا باغ ہے نا اس دے جڑے پھل ہون گے او بڑھن گے 10 سائے
10 وسق ਇਹਦਾ ਮਤਲਬ ਹੁੰਦਾ ਹੈ ਬਈ 5 ਕਿਲੋ ਦਾ ਇੱਕ ਵਿਸਕ ਹੁੰਦਾ ਹੈ ਤੇ 10 ਤੋਂ ਮੁਰਾਦ ਹੁੰਦਾ ਹੈ ਬਈ 50 ਕਿਲੋ ਜਾਂ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਦਾ ਤੈਨੂੰ ਇਤਨੀ ਮਿਕਦਾਰ ਦੇ ਵਿੱਚ ਤੇਰਾ ਫਲ ਮੌਸੂਲ ਹੋਵੇਗਾ। ਤੇ ਅਸੀਂ ਜਾ ਰਹੇ ਹਾਂ ਜੰਗ ਤਬੂਕ ਵਾਲੀ ਪਾਸੇ ਤੇ ਅਨ ਕਰੀਬ ਅਸੀਂ ਉਹ ਜੰਗ ਜਿੱਤ ਕੇ ਆ ਕੇ ਤੇ ਤੇਰੇ ਬਾਗ ਦਾ ਫਲ ਖਾਵਾਂਗੇ। ਬਾਗ 'ਚ ਫਲ ਪੱਕਾ ਜਾਂ ਕੱਚਾ ਹੀ ਬੋਲੋ ਤੁਸੀਂ। ਚੰਗੇ ਤੋਂ ਚੰਗਾ ਕਾਰੀਗਰ ਲਾਇਆ ਆ ਸਾਡੇ ਪਿੰਡ ਦੇ ਗਵਾੜ ਖਰਬੂਜੇ ਲੱਗੇ ਨੇ ਉਹਨੂੰ ਕਹਿ ਕੇ ਅੰਦਾਜ਼ਾ ਕਰ ਇਸ ਵਾਰ ਕਿਤਨਾ ਖਰਬੂਜ਼ਾ ਪੱਕੇਗਾ। ਕੋਈ ਮਾਈ ਦਾ ਲਾਲ ਅੰਦਾਜ਼ਾ ਲਾ ਸਕਦਾ ਹੈ ਕਿ ਇਤਨਾ ਨਿਕਲੇਗਾ ਤੇ ਇਤਨਾ ਨਹੀਂ ਨਿਕਲੇਗਾ। ਮੁੰਜੀ ਗੱਡੀ ਹੋਵੇ ਕਣਕ ਗੱਡੀ ਹੋਵੇ ਕੋਈ ਮਾਈ ਦਾ ਲਾਲ ਅੰਦਾਜ਼ਾ ਨਹੀਂ ਲਾ ਸਕਦਾ। लेकिन आका सरकार ने फरमाया बीबी तेरा फल जोड़ा होगा ना वो तेरा फल आका ने फरमाया कि 10 विस्क होएगा। फरमाया 10 विस्क तेरा फल होगा। जदों ने गल आका सरकार ने की ना तो उस बीबी ने ये गल अपने दिल ते लिख ली। इमाम फरमाते ने भाई नबी पाक ने उस बीबी को तंबी की भाई बीबी ऐ जरा तेन मैं वजन दस के जाता पाया ना दा विस्क इस वजन को चंगी तरह याद कर लवी तेरे काम उसे मत हो सकता है जो फल पक जाए तेन मेरी गल भुल जाए तो तोलन के ऊंच नीच हो जाए। लेकिन ये गल याद रखी मैं तेन दस के जा रहा वा कि तेरा फल होगा 10 विस्क। तो इस गल को जहन नशीन कर ले इस गल को अपने दिल से लिख ले कि मैनू आमना का लाल आके दस गया सी कि तेरा जोड़ा वजन होगा वो 10 विस्क होगा। हजरत हमीद फरमाते ने कि असी मुड़ उतों चल पे असी फिर उतों निकल पे बीबी के कोलों ना असी फिर गज़वा तबूक वाली पासे जंग तबूक जिथे होनी सी असी उस मकाम वाली पासे चले गए। अगे उन्होंने फरमाया कि वकाला अहसीहा हत्ता नरजा इलैका इंशाअल्लाह वंतलकना हत्ता कदिमना तबूका फ़क़ाल रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम सतहुब्बु अलैकुमुल लैलता रिहुन शदीदतुन फला यकुमहुम फ़ीहा अहदुम मिनकुम फमन काना लहु बिईरुन फलयशुद्द इक़ालहु फ़हब्बत रिहुन शदीदतुन फ़क़ामा रजुलुन फ़हलमत रिहुन हत्ता। आका सरकार जदों गए ना गज़वा तबूक वाली पासे ते हज़रत हमीद फरमाते ने उन गल बड़ी तवज्जो नाल सुननी है। हज़रत हमीद फरमाते ने कि असी जदों उस मैदान च पहुँच गए ना ते सामने काफरां दा लश्कर दूर लगा सी असी इधरली पासे सा ते दिन दा वेला सी की टाइम सी दिन का टाइम है सिकर दोपहर का वेला है। नबी सोने ने सानू फरमाया भाई ऐ मेरे सहाबा हर बंदा अपने खैमे भी मजबूती नाल बन लवे अपने उठा भी रस्से चंगे तगड़े पा लवे। पूछा गया या रसूल अल्लाह खैर ते है। नबी सोने ने फरमाया कि अज रात एक हनेरी आवेगी जेड़ी शय ओदे अगू आवेगी ओनू उड़ा के ले जावेगी। हजरत हमीद फरमाते ने कि इंज ही होया दोपहर तू असर होई असर तू शाम होई शाम तू जदों रात होई है रात का पहला पहर होया अल्लाह हनेरी चला छड्डी है। ते नबी पाक ने किस वेले दसिया सी दोपहर के टाइम दसिया। हाँ गल जहन च रखो बंदे उंज सुते पैने मैं तुहानू अकीदे की गल समझा रहा वा। नबी पाक ने दोपहर के टाइम दसिया। हाँ गज़वा तबूक के मौके ते भाई अज रात हनेरी आउणी जे अज रात हनेरी आउणी जे। हजरत हमीद फरमाते ने कहता कि इंज होया भी साडे विचों एक बंदा खड़ा होया हनेरी एडी तेज आई उस बंदे ने उड़ा के लै गई एडी तेज हनेरी आई। आप फरमाते ने वो जंग मुक गई हनेरी आई काफिर उड़ के तबाह हो गए उन्होंने जानवर हलाक हो गए क्योंकि उन्होंने ढीले छड़े सन उन्होंने सामान सारे खराब हो गए काफिर वापस चले गए। असी जंग जीती ते जंग जीतन तो बाद ना आप फरमाते ने कि फिर की होया फिर फरमाया कि हत्तल फतह बिजबल तब्बी वजा रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम इब्नुल उलमाई साहिबुल अइलता इला रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम बिकिताबिन व अहदा लहु बगलतन बैदा फकतब इलैहि रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम व अहदा लहु मुर्दन सुम्मा अकबलना हत्ता कदिमना वादिल कुरा। हजरत हमीद फरमाते ने असी जंगे गज़वा तबूक गए उत्थे जाके हनेरी इसे तला चली जदों फिर कई दिनों तो बाद वापस चलदिया असी फिर उस वादी अल कुरा दे विच पहुँच गए। केड़ी वादी अल कुरा जिथे ओ बीबी दा बाग सी
بول تو صحیح سبحان اللہ. بی بی دا کی سی؟ باغ سی. ہن آقا سرکار صلی اللہ علیہ وسلم اس بی بی دے کول گئے, ویکھیا پھل پک گیا تے پھل ٹوٹ بھی چکا ہے. پھل پک گیا تے پھل ٹوٹ بھی چکا ہے. آقا سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم اس دے کول گئے نا تے امام فرماندے نے کی ہویا, فرمایا جدوں آقا سرکار اس بی بی دے کول گئے, صحابہ تھوڑے جے پیچھے کھلو گئے, حضور بی بی دے کول گئے. آقا سرکار صلی اللہ تعالیٰ علیہ وسلم بی بی دے کول گئے تے آقا نے پوچھا بی بی سنا پھل پک گئے؟ انہیں آکھیا پک گئے. آقا نے فرمایا اتار لے, انہیں آکھیا اتار لے. آقا نے فرمایا کنڈی لا کے ترکڑی لا کے تولیا سی, انہیں آکھیا کنڈا وٹی لا کے ترکڑی لا کے بالکل تولے. آقا نے فرمایا پورا تولیا سی, بی بی نے آکھیا پورا تولے. اور کیڑا بندہ میرے اس جملے تے بولے گا میں اس کو ویکھنا چاہنا. آقا نے فرمایا پورا تولے, بی بی آکھیا پورا تولے. آقا نے فرمایا کوئی ایک پھل باہر رہ گیا ہوئے؟ بی بی نے آکھیا نہیں. حضور نے فرمایا کوئی کنڈا بوٹا نہ لایا ہوئے؟ بی بی نے آکھیا نہیں. آقا نے فرمایا پھل کتنا ہویا؟ بی بی آکھیا 10 وسق. ستے پہ بھول گئے ہو, میں گل جڑی شروع کی مڑ بھول گئے ہو. بھائی نبی اب کچے پھل دے ویلے دس کے گیا, ہاں بھائی بی بی جڑا تیرا پھل ہوئے گا نا وہ 10 وسق ہونا, اس تو گھٹ واد نہیں ہونا. وزن ذہن نشین کر لوی. تے غزوہ تبوک تو بعد جدو سونا واپس آئے, واپس آون تو بعد آقا نے جدو بی بی کو پوچھ لیا سی بھائی سنا وزن کتنا ہویا, انہیں آکھا یوں وہ 10 وسق ہوئے ہیں. جڑا سونا تو دس کے گیا ہے وزن اتنا ہویا ہے, نہ ایک دانا ودھیا ہے نہ گھٹیا ہے. تے ہن مینوں دسو علم غیب ہور کہیں نو کہندے نے؟ ہن کوئی بے وقوف دا ہی بچہ ہوے گا نا جڑا اے آکھے بھئی نبی نو قد پار دا علم نہیں, انہوں کہا بے وقوفا تے ٹردا ٹردا نظر چ مارے تے وزن کر چھڑدا ہے. انہوں کہا تینوں خبر نہیں ہو سکتی, تیرے عقل دا پھیر ہے. نہیں تے آمنہ دلال تے وہ بھی جان دے جڑا دنیا دے وچ کوئی نہیں جان سکتا. کچھ بول سبحان اللہ. ہن اس دا حوالہ سبات کر, تینوں میں کہ میں تینوں حوالے دینے شروع کرا. الحمدللہ انہاں دی وہ نسلاں مر جان جڑی آج تو پہلا اسی ویکھیے نہیں ہونیاں. انہاں دے خاندان مک جان. ساڈے نال اے الحمدللہ سنیاں دے نال اے علمی میدان دے وچ نہیں آ سکتے, پر ساڈے سنیاں نو کمزوری پہ گئی ہے کہ انہاں نال علمی میدان پاڑا نہیں چاہتے. میرے ہاتھ دے وچ صحیح مسلم شریف دی اے دوسری جلد جے, صحیح مسلم شریف دی اگلا حوالہ ادھر سماعت کرو, ذوق نال بولو سبحان اللہ. آقا سرکار صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم غزوہ بدر والے دن, ہن حوالے ذرا جلدی پڑھنے میں ٹائم تھوڑا ہے. غزوہ بدر والے دن, جس دن غزوہ بدر ہوئی سی اس دن آقا سرکار صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم, ہن تسی میرے زور دا تے میرے جوش دا مول نہیں پانا, تسی میرے لفظاں دا مول پانا ہے. آقا سرکار صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم غزوہ بدر ہون والے دن 17 رمضان نو غزوہ بدر ہوئی ہے. 17 رمضان نو بدر ہوئی ہے. 16 رمضان نو نبی سونے نے انج سوٹی پھدی ہے. سوٹی پھد کے لجپال آقا سرکار دی ذات پاک میدان جنگ دے وچ آئیے. میدان جنگ دے وچ آون تو بعد حدیث پاک نقل کرن والے حضرت انس بن مالک نے آپ نے فرمایا قال فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ھذا مصرع فلانا قال ويدع يده على الارض ها هنا قال فما مات احدهم او موته یدی رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ نے فرمایا, آپ نے فرمایا کہ نبی سونے نے سوٹی ہتھی پکڑی سی غزوہ بدر والے دن. سوٹی نبی دی ہتھی گے تے ہتھی سوٹی گے تے آقا سرکار نے این میدان دے وچ لکھے لائے نے بھئی ایتھے ھذا فقتل عتبہ, دوجی جگہ تے نکل آیا فہذا قتل شیبہ, تیجی جگہ تے نکل آیا فہذا قتل ابو جہل و عمر ابن حشام. اس طرح لکھے لیندے گئے. نبی سونا 16 رمضان نو لکھے پیا لیندے بھئی ایتھے فلانا کافر ڈھے کے مرے گا, ایتھے فلانا کافر ڈھے کے مرے گا, ایتھے فلانا کافر ڈھے کے مرے گا. راوی فرماندے نے صحیح مسلم کتاب میرے ہتھی گئی, حوالہ ویکھنا تیرا کم نہیں, لکھن والے انس بن مالک نہیں, حضرت امام ابو مسلم نے اس گل نو نقل فرمایا. باب
باب نمبر 603 حدیث نمبر 4506 میرے مدینے دے تاجدار نے 16 رمضان نو لیکے لائے بھئی اے کافر ایتھے مرے گا، اے کافر ایتھے مرے گا، خدا دی عزت دی قسم کر کے آنا اے میرے سامنے حدیث دی کتاب پئی گئی اور راوی نکھڑ والا کہندا ہے اسی اگلی دیوار ویکھیا او جیویں محمد نے دسیا سی کافر اوویں مرے پئے۔ فرمایا اسی جدوں ویکھیا نہ جا کے نہ 1 انچ پیچھا نہ 1 انچ اگا، اوتھے ہی ڈٹھے پئے سن جتھے نبی نے لیکا لایا سی ایتھے فلانا مرے گا، ایتھے فلانا مرے گا، ایتھے فلانا مرے گا، جتھے انچ دا بھی فرق نہ آوے تے تو پہاڑا جڑے فرق پا کے آکھے نبی نو غیب کوئی نہیں، خیر تے آئی۔ وہ جاہل دا بچہ ہی ہوئے گا، بے وقوف دا پتر جیڑا آکھے نبی نو غیب کوئی نہیں، نبی جاندا کچھ نہیں، نبی نو تے قد پار دا پتہ کوئی نہیں، انہوں کہیا تیری نانی دس گئی ہے میں نبی نو پتہ کوئی نہیں، بول تو صحیح سبحان اللہ۔ وہ بے وقوف ہوئے گا، جاہل ڈنگر ہوئے گا، وہ تو یقیناً لعنتی تے مرتد بندہ ہے جڑا نبی سونے دے بارے ایک خیال کرے کہ نبی سونے نو پتہ کوئی نہیں سی، میں نو پھر کہنا پڑا ہے کہ اور کوئی غیب کیا تم سے نہا ہو بھلا، وہ جب نہ خدا ہی چھپا تم پہ کروڑوں درود۔ عزیزان گرامی اگلا حوالہ شریف سماعت فرماؤ، اگلا حوالہ اور چھوڑ اے صحیح بخاری، نام نظر آ رہا ہے سارے نو، صحیح بخاری شریف جلد نمبر 3، کتنی جلد ہے؟ جلد نمبر 3۔ ہوں اگلا حوالہ سماعت فرض ذوق نال بول سبحان اللہ۔ جلد نمبر 3 صحیح بخاری شریف صفحہ نمبر 329، آقا سرکار صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا باب نمبر 22 صفحہ نمبر 329 حدیث نمبر 3536۔ کتنی حدیث نمبر ہے؟ 3536۔ یہ دے وچ آقا سرکار نے فرمایا قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم عن الحسن سمع ابا بکرۃ سمعت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم علی المنبر والحسن الی جنبہ ينظر الى الناس مرة وإليه مرة ويقول ابني هذا سيد ولعن الله أن يصلح به بين فرمایا فئتین من المسلمین۔ آقا سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے روایت کرن والے حضرت حسن بصری تے اگلی سند ہے حضرت ابو بکر صدیق دے کولو، آپ فرماتے نے کہ اسی آقا سرکار صلی اللہ علیہ وسلم نے ویکھیا کہ نبی سونے منبر تے تشریف فرما نے، کتے تشریف فرما نے؟ منبر دے اتے آقا تشریف فرما نے، اور فرمایا کہ ایک پہلو دے اتے حضرت امام حسن نو بٹھایا ہویا ہے، تے آقا سرکار صلی اللہ تعالی علیہ وسلم نے نا امام حسن نو آپ منبر تے بیٹھے نے، امام حسن نو سجی پاسے بٹھایا ہویا ہے، تے ایک نظر لوکال فرمائی نا، تے لوکال جدو نظر ویکھ کے تے آقا نے امام حسن نظر فرمائی، تے نظر فرما کے فرمایا یصلح به بین فئتین من المسلمین ھذا سید ولعن اللہ ان یصلح۔ فرمایا لوگوں سن لو، اے میرا پتر سردار جے تے اللہ میرے اس پتر دے ذریعے 2 مسلمانہ دے عظیم گروہ دے وچ صلح کروائے گا۔ او صلح کدی ہوئی سی؟ او صلح حضرت امیر معاویہ دی تے حضرت علی دی ہوئی سی، کروان والے حضرت امام حسن سن۔ اے بخاری شریف دی حدیث ہے، میرا یہ موضوع نہیں، میں اس پاسے جانا نہیں چاہتا، لیکن ہن حضرت علی دی تے حضرت امیر معاویہ دی صلح حضور دے وصال تو تقریباً کوئی 20 تو 22 سالاں بعد ہوئی ہے۔ ہن 22 سال بعد صلح ہوئی ہے تے نبی اس ویلے خبر پہ دیندا ہے، غیب ہور کہیں نو آتے نے۔ مینوں لگدا ہے تسی بھی ستے پئے ہو، اچھی بولو جا سبحان اللہ۔ اللہ دے بندے میں حوالے دیتی جانا، تسی ٹھڈا بہ کے پھر منہ ویکھو، ایتھے کوئی تماشا ہونا ہے تو کوئی سب کٹ کے تانوں بھی کھانا ہے۔ اے حدیث تانوں پڑھ کے سنائی ہے، نبی سونے نے فرمایا
میرا پتر صلح کرائے گا کہ وہ صلح ویکھی آج تو 28 سال بعد آقا سرکار دے دور تو 22 سال بعد وہ صلح پہ ہوتی ہے کہ میں پوچھنا چاہنا اور غیب آخ دے کہیں انہوں نے اے اگلی حدیث سماعت کر اگلا حوالہ صحیح بخاری شریف جلد نمبر 5 صفحہ نمبر 567 دے ہوتے نبی سونے صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا علم غیب دا اقرار خود میرے مصطفیٰ دی زبانی آقا نے فرمایا فقالت سبحان اللہ فقلت آیت قال برأسها ان نعم فلما انصرا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم حمد اللہ وأثنى علیہ ثم قال ما من شيء لم أره إلا وقد رأيته في مقامی هذا حتى الجنة والنار حضرت سیدہ اسماء بنت ابی بکر صدیق رضی اللہ تعالی عنہا آپ فرماندیاں نے کہ میں حضرت عائشہ دے کول آئی جس ویلے سورج گرن لگ ہویا سی تے میں پوچھیا لوگ نماز پہ پڑھتے سن نماز تصوف کیڑی نماز نماز تصوف ساڈے پورے پنڈ دے وچ میں چیلنج کرنا ایتھے بیٹھا موقع جو 1000 روپیہ انعام دیاں گا نماز تصوف کینوں کہندے نے دسو نہیں لینا 1000 نے جے لینا لے لو میں ایتھے موقع تے دیاں گا اچھا پلے ہو دے ہو گئے نماز دا پتہ کوئی نہیں تے خود مفتی بنے پھر دیو تعجب تواڈے ہوتے نماز تصوف او نماز ہوندی ہے جس ویلے سورج تے چند گرے نہیں لگ جاندا چند گرہن لگتا ہے تو سورج گرہن لگتا ہے اس ویلے جڑی اس خوف تو اللہ دے ڈر تو نماز پڑھی جاندی ہے انہوں آکھیا جاندہ ہے نماز تصوف کی آکھیا جاندہ ہے ایک نوی گل جی انہوں یاد رکھ لے جے نماز تصوف ہے حضرت اسماء بنت ابی بکر صدیق فرماتی نے فرمایا کہ نماز تصوف ادا کر رہے سا تو میں اپنی بہن حضرت عائشہ دے کول گئی تو حضرت عائشہ دے کول جو چلی گئی نا تو میں جا کے نا ویکھیا کہ آپ نماز پڑھیا پڑھ دیا سن میں پوچھیا کہ نبی پاک دا کی حال چال ہے آپ کیڑے حال دے تشریف فرما نے تو حضرت عائشہ فرماتی نے آپ بھی ٹھیک نے تو آپ بھی نماز تصوف ادا پہ کر دیں تو نماز تصوف ادا کرن تو بعد حضرت اسماء بنت ابی بکر صدیق فرماتی نے نبی سونے نے مصلی علی لتا علی پاسو کھڑا ہو کے نا آقا سرکار نے فرمایا کالا ما من شيء لم أره إلا وقد رأيته في مقامي هذا حتى الجنة والنار نبی سونے نے قدمہ علی پاسو کھڑے ہو کے فرمایا اے اسماء اے عائشہ میں اس جگہ دے اتے کھڑے ہو کے او جگہ ویکھ لیاں نے جیڑیاں آج تو پہلا نہ کوئی ویکھ سگے تے نہ میرے تو بعد کوئی ویکھ سگے گا یا رسول اللہ کتن تائی ویکھیا جے کتھو تائی ویکھیا جے کمرے تائی ویکھیا جے منجی تائی ویکھیا جے مکے تائی ویکھیا جے مدینے تائی ویکھیا جے عرب تائی ویکھیا جے شام تائی ویکھیا جے دنیا دی ایک چوڑ تو لے کے دوئی چوڑ تائی ویکھیا جے یا رسول اللہ کتنا ویکھیا جے میرے مصطفیٰ نے فرمایا نہیں ہجے اتنا نہیں ویکھیا بلکہ فرمایا ہاذا حتی الجنت والنار وہ فرمایا میں تے اتنا ویکھ لیا جنت بھی ویکھ لئیے تو جہنم بھی ویکھ لئیے اچھا ہوں ایتھے ایک گل بڑی سمجھا ڈالی جے جنت جیڑی ہے وہ 7 آسمانہ تو اتے بھی کتنے وے 7 آسمانہ تو اتے تے جیڑی جہنم میں وہ 7 زمینہ تو تلے وے جہنم کتنے وے 7 زمینہ تو تلے تے جنت کتنے وے 7 آسمانہ تو اتے ہن نگاہ مصطفیٰ دا تو عالم دیکھ جے سونا اتا نظر چکرے تے 7 آسمان لگ جاندی ہے جے تلے نظر چکرے تے 7 زمینہ ٹپ جاندی ہے اور جدو 7 آسمان اور 7 زمینہ سونا گھر بے کے ویدہ پہ تو آنا نبی نو غیب کوئی نہیں اب بولتا صحیح سبحان اللہ دلیا ستی برادریا تینو میں سودے کوئی نو لبڑے تو میں چسکے آلا بیلی تینو ہلے ہویا تو چسکے آتے مثالے دار گلا دے پر تینو حدیث قرآن نل کی لگے پتہ نہیں کی بیان ہو رہا ہے تے کی نہیں ہون تو اگر کوئی صدنہ چنگا عالم ہو جینو دیوے تو لاکھ روپیہ ظاہری بات ہے عالم دین دا تے حق بڑھتا ہے وہ دی خدمت کرنی انہوں اتنا ایک دینا ہون اگر تو وہ دی خدمت کرنا ہے تے ایڑی گال اس تینو لاکھ کے سناؤنی ہے میں تینو فریت چھوڑنا پہ او جاٹا نہ تو آڈے ورگے انہاں دا بندہ لگدا پہ آفا ہے ان پھانسی دا آڈر ہو گیا انہاں کہ یار کوئی وکیل لبو بندہ چھڑائیے انہاں کہ اچھا یار لبنے آئے وہ ایک وکیل دے کول گئے جیڑا کوئی تھوڑا جا سستڑا ہا وہ دے کول گئے انہاں کہ ساڑا بندہ پھائے لگدا پہ چھڑاوڑا ہے کتنی فیس لئی سے وہ سکے 5000 فیس لئی سے کتنی
5000 جٹ باہر نکلے انہاں کہ خربوزے اساں چائے ہوئے نے کڑکاں منجیاں اساں چائی ہوئی نے یہ جڑا 5000 لوگے کوئی وکیل ہی کوئی نہیں دیا ہے تا گیا گزرا کسے چو کوئی وکیل وڈا لبھیے انہاں وڈا لبھا تے وڈے نو آکھے انہیں بچاڑے بندے نو لگدی پئی ہے پھانسی تے بچا لئی سے اس کے بچا لئی سے اس کے فیس کتنی لئی سے اس کے 50,000 لئی سے انہاں 50,000 فیس انہوں دیتی عدالت وچ پیش ہو گئے خداؤں قلم وجی تو اس بندے نو پھانسی ہو گئی کی ہو گئی پھانسی ہو گئی ہن او جو سارے باہر آئے نا جٹ عدالت چوں تے او وکیل متھے لگا جائے کہ 5000 لئی تھا او وکیل انہوں دے کول آ کے آدھے جیڑا بندہ تسی 50,000 وچ پھائے لوایا ہے وہ میں 5,000 لوا لینا تہاڈا حال ہے ایو جیڑی گل تسی لاکھ روپیے ہی سننی ہے میں تانوں تھوڑے ہی سنا چھڈنی ہے پر تو جے تسی سنن والے تے پڑھو تے جے چپ کر کے بہو چپ کر کے بہنا تہاڈا حق بندا ہے کیوں تانوں علم والیاں گلاں اصل وچ پہلے کسے دسیا نہیں تے جے علم والی گل تانوں دس دتی ہے تے تانوں تے پریشانی بننی ہے پر کم از کم جے تھوڑے جے تگڑے ہو کے بیٹھو نا تے الحمدللہ علم دے وچ بھی بڑی چاس سبحان اللہ ہن ذرا سردی لاؤ تے اچھی بولو سبحان اللہ اگلا حوالہ سن اپنا عقیدت ایمان راضی کر اسے صحیح بخاری شریف دے اگلے 2 حوالے ایک صفحے دا ورقہ صرف سجا ہے ایک دا کھبا ہے ایک صفحے دا صرف فرق ہے آقا سرکار صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالیٰ عنہ انہوں کل بھی حدیث پاک ہے کہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے کل بھی حدیث پاک ہے میرا دل پہ کردہ ہے پہلے ابو ہریرہ علی حدیث نہ پڑھ لئیے یہ تو سبحان اللہ بول نہیں تو حدیث سناؤں گی سبحان اللہ اوہ اللہ دا بندہ اے او گلانی جڑیاں نبی پاک نے اپنے منہ چو ارشاد فرمائی اللہ دے ایتھے ہوں ہے اگر اولیاء اللہ دا قصہ شروع کرنا سبحان اللہ او بھی برکت ہے پر ساڈے بندے اس تے ذرا ڈٹ کے سبحان اللہ بول سن کیوں بھئی اللہ دے ولیاں دی کسے کہانی والی گل ہے پر سارے ولی بھی رل جاویں نا تے آمنہ دے لال دی جُتی دے دھوڑ دے برابر بھی نہیں ہو سکتا دی گل بڑی قیمتی ہے اس وجہ تو خدا دا نہ ہی ذرا سستی چھڑ کے کہ جے توجہ نہ سنے گا تو انشاءاللہ تینوں فائدہ ہوئے گا تینوں نفع ہوئے گا جمعہ سنے لائے ہیں ٹائم نہ ٹپا کہ مسیدے جاواں گا ایدو سونی ایدو کھڑ چڑی مولوی جانے مولوی دا کام تے مسجد جانے اللہ جانے ساڈا کی لین دیون اے نہ ٹپا اے سن پہ مولوی کہندا کی ہے مولوی کچھ کہے نہ کہے پر آمنہ کلام ضرور کہتا ہے توجہ رکھتے ہوں ذرا حدیث پڑھا سستی چھڑ کے بول سبحان اللہ سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث پاک میں روایت کرنے والے نے سجنہ توجہ رکھ میرے وال سجے کھبے توجہ کوئی بندہ نہ کرے کیوں جس ویلے قرآن پڑھیا جاوے یا حدیث پڑھی جاوے تو آڈے ساہ دی آواز بھی نہیں آنی چاہیے سمجھ نہیں آئی کیوں اے آداب دے خلاف ہے کہ گل آمنہ دے لال دی کوئی ہو رہی ہے ایتھے ہوئی تھانے دار آ جاوے نا یا ایس ایچ او آ جاوے تو تینوں دبکا مار کے گل سناوے نا تو تیرا ساہ بند ہو جاوے تے جنہوں رب نے سارے جہان دیا حکومتاں دے چھڑیاں او دی گل تو کیوں نہیں سنتا توجہ رکھتے آقا دی حدیث پڑھیے نبی سونے مدینے دے تاجدار دا فرمان ہے روایت کرن والا میرے نبی دا یار حضرت ابو ہریرہ نے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے قالا شہیدنا مع رسول اللہ صلی اللہ علیہ وسلم خیبر فقال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم لرجل ممن معه يدعي للاسلام هذا من اهل النار فلما حضر القتال قاتل الرجل من اشد القتال وكثرت به جراح فأثبته فجر رجال رجل من أصحاب النبي صلى الله عليه وسلم فقال يا رسول الله صلى الله عليه وسلم أرأيت الرجل الذي تحدث أنه من أهل النار قد قاتل في سبيل الله من أشد القتال فكثرت به الجراح فقال النبي صلى الله عليه وآله وسلم أما إنه من أهل النار فقاد بعض المسلمين يرتاب فبنين هو ذلك على إزواج الرجل ألم جراحا فأهوى بيده إلا كنانته فانتزع منها سمعها فانطرح بها فأشد رجال من المسلمين إلا رسول الله صلى الله عليه وآله وسلم فقالوا يا رسول الله صلى الله عليه وسلم صدق الله حديثك قد ارتضى فقال فقتل نفسه فقال رسول الله صلى الله عليه وسلم يا بلال قم فإذن لا يدخل الجنة إلا مؤمن وإن الله لا
نؤید ھذا الدین برجل فاجر. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اسی مدنی تاجدار دے نال جنگ خیبر دے وچ او جنگ خیبر جس نو علی نے فتح کیتا سی. اگر سستی چھڑ کے بیٹھے ہوں ذرا حدیث دی چس لائے سستی تو چھڑنی حدیث دی چس تینوں میں دینی ہے. حضرت ابو ہریرہ فرماندے نے فرمایا کہ اسی جنگ خیبر دے وچ لجپال آقا سرکار دے نال جنگ کر رہے سا. اسی ویکھیا ایک بندہ دو تلواراں لے کے مسلماناں والی پاسوں کافراں دے نال جنگ پیا کردا ہے. کافراں نوں بڑا وڈی آ رہے صحابہ دے پن اسی بڑا حیران ہو رہے ہیں ایڈا عظیم مسلمان ایڈا اللہ دا شیر. اتنے دے وچ اسی نبی سونے دے کول گئے جا کے عرض کیتی یا رسول اللہ اے بندہ اللہ دی راہ چ لڑدا پے تے کافراں نوں ماری جاندا ہے دسو یا رسول اللہ جنتی ہے کہ جہنمی. نبی سونے نے فرمایا جہنمی ہے. سبحان اللہ کی ہے جہنمی ہے. صحابہ عرض کیتی یا رسول اللہ یا حبیب اللہ اللہ دی خاطر فی سبیل اللہ کافراں نال پہ لڑتے تسی فرماندے ہو جہنمی ہے. مدنی تاجدار نے فرمایا رکتے جا اگے ویکھتے صحیح. حضرت ابو ہریرہ فرماندے نے اسی ویکھیا وہ کافراں نال لڑدا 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 جدوں آپ زخمی ہو گیا زخمی ہون تو بعد او جدوں شہید ہو کے تے اللہ دی بارگاہ دے وچ پہنچن لگا نا تے او دا آخری ویلا آیا تے او دے کول زخماں دی درد برداشت نہ ہوئی. اونے تیر کڈیا تے اپنے آپ نو مار کے تے خودکشی کر لئی. جدوں خودکشی کیتی چونکہ خودکشی والا جہنمی ہوتا ہے جنتی نہیں ہو سکتا. جب انہوں نے خودکشی کی تھی صحابہ آ کے حضور دی بارگاہ دے وچ عرض کرن لگے کالا صدقتا یا رسول اللہ او سونیا تو صحیح آکھیا سی. او پھدو نو جا کے سمجھا جاہل دیا بچیا او بھاویں اللہ دی راہ دے وچ لڑدا پئی پر آمنہ دا لال پیا تے جہنمی ہے. اور مدینے دا تاجدار کہہ رہے ہیں بھائی جنتی کوئی نہیں. کیوں؟ سونا اگا ویکھی بیٹھا سونا اگا ویکھی بیٹھا سی بھائی دا انجام کیے. اے صحیح بخاری شریف ہے اے صحیح بخاری ہے یہ دے وچ آقا نے فرمایا اس تو پچھلی حدیث اے میرے کول آ گئی ہے دے وچ آقا سرکار صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم حضرت حذیفہ فرماتے ہیں حذیفہ رضی اللہ تعالی عنہ قال من جاہلہ ان كنت لارا شیء قد نسیت فاعرف ما يقدر الرجل اذا غاب عنه فرعه معرفہ. حضرت حذیفہ بیان کرتے ہیں کہ نبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے سانو خطبہ دیتا. خطبہ دیون تو بعد آقا سرکار نے کوئی بھی ایسی شے دنیا تے نہیں جہدا ذکر نہ کیتا ہوئے. نبی سونے نے اپنے زمانے تو لے کے قیامت تک دے ہون والی ہر گل دی سانو خبر دے چھے. اے بخاری بول پئیے انہیں آکھیا نبی نے قیامت تک آمن والے ہر گل دی خبر ہی دے چھڑی ہے. نبی نے دس دیتا اے بھی ہونا جے اے بھی ہونا جے اے بھی ہونا جے. پھر حضرت حذیفہ اگے فرماندے نے آپ نے بڑی سونی گل کی تھی. آپ فرماندے نے جب سونے نے خبر دیتی نا تو مڑ ساڈے وچ کوئی بندہ ایسا سی جن نے گل یاد کر لئی کوئی ایسا نہیں ایسا سی جن نے نہیں کیتی. تے آپ فرماندے نے کہ میں جدوں بھی حضور دے زمانہ تو بعد کوئی کام نواں ہوندا ویکھدا سا نا تے مینوں یاد آ جاندا سی نبی بھی دسیا سی. نبی نے بھی دسیا سی. حضرت حذیفہ فرماندے نے میں جدوں نواں کام ویکھدا سا نا تو یا نواں کام پہ ہوندا ہے تے مینوں یاد آ جاندا سی او نبی نے تے بھی دسیا سی. سبحان اللہ. اور ڈٹ کے بول سبحان اللہ جی ڈھیلا پا کے تو حیران ہو گیا اپنے. حضرت حذیفہ فرماندے نے اس ویلے مینوں یاد آ جاندا سی کہ نبی نے مینوں یہ بھی دسیا ہے. اس وجہ تو عزیزان گرامی قدر آقا سرکار دا علم غیب شریف اگر حدیثاں جو کڈیے تے حدیثاں جو لبدا ہے. آؤ ہن آپاں آخر تے ہن اتا جائیے کیوں ہن ماحول بن گئے تے ہن آخری گل کرن دا سواد آوے گا. آ میرے ہتھی جڑی کتاب ہے نا اس نو قرآن آتے ہیں. سبحان اللہ. جڑا قرآن درا سی نا ٹھار کے بولو سبحان اللہ. سونے نے فرمایا کہ اس نو قرآن آتے ہیں اور فرمایا افضل العبادت تلاوت القرآن. فرمایا نفلی عبادتاں دے وچوں جڑی سب تو افضل عبادت ہے نا وہ قرآن دی تلاوت ہے. تے قرآن پڑھنا واجب ہے سننا فرض ہے. پڑھنا کی ہے واجب ہے سننا کی ہے فرض ہے. تواڈے وچوں گھٹ بندے جانتے ہیں گھٹ بندے جانتے ہیں تسی سارے نہیں جانتے. مینوں جدوں کڑا میں اتنے آیا نا ادن تو لے کے ہن تک 8 سپارے قرآن دے بما تفسیر میں صبح درس دے وچ پڑھا چکا. گھٹ بندے جانتے ہیں. کیوں؟
مسیح آنا جی کوئی نہیں نہ دمی نال سانو اللہ توفیق دے دے نہ جا کے ویکھیے مولوی کردہ کی ہے مولوی کہندا کی ہے مولوی گلا کی کردا ہے اللہ دے بندے تواڈے گواڑ مسجد وچ بیٹھ کے قرآن پڑھیندا پہ پوری تفسیر دے نال تے میں خدا دی قسم کر کے نا میرے ہتھی قرآن ہے اے بندے جڑے درس قرآن سنتے نا انہاں کول علیحدہ چ پوچھ لوے کہ چاس آندی ہے یا کوئی نہیں آندی سچی دسیا جی صبح درس سنتے ہو کوئی نہیں سنتے اے کدی بندے آ بیلی ساڈا لیٹ ڈپڑے ہوندا ہے ابا آشرم تو آئے انہیں دس چاس آندی ہے قرآن دی کوئی نہیں آندی کیڑیاں سچیاں گلاں قرآن کر چھڈدا ہے نا زمانے دے وچ ایڈی سچی گل نہیں ویکھی تے بڑی انہاں کنجراں نے جو نبی دے علم غیب تے اعتراض اٹھایا بھئی نبی نو قد پار دا پتہ کوئی نہیں نبی کول علم غیب کوئی نہیں تے مڑ میں آکھیا آپا یہ گل قرآن چوں کڈ لئیے سبحان اللہ تے مڑ زیادہ دور بھی نہیں ہجے پہلے 5 سپاریاں چوں سبحان اللہ کتنا سپارہ چوں باقی 5 آج رہتے ہیں انشاءاللہ اللہ توفیق دیتی تو پھر جناب دے نال کدی اس موضوع تے گفتگو ہوئے گی اے ہن میرے ہتھی قرآن ہے تے ہن ذرا ان دی سبحان اللہ بول جی قرآن دی شان ہے سبحان اللہ کیونکہ شان والا قرآن ہے نا مڑ قرآن دی شان والا ہوئے کتاب شان والی ہوئے مڑ اوڈی سبحان اللہ بولنی پوندی ہے ہن اللہ سونے دا فرمان سن تے رب دا قرآن سن تے میرے مصطفیٰ دی شان سن اور گل میں چا سناونی ہے تو ہن ٹھرنا میں ویکھاں گا کہ دا چہرہ نبی دی شان سن کے کھلدا ہے تے کہ دا چہرہ مرجھا جاندا ہے میں سمجھ جا شاید ٹھڈ وچ کوئی وٹ ہے او باویں سافراں دی کاوڑ رکھ پوے تے باویں اس کے گواڈیاں دی تے باویں رشتہ داراں دی رکھ پوے جے چہرہ تیرا کھل پیا نا تے میں سمجھ جاواں گا کہ نبی دا ذکر سنن لگے سورت دا نام ہے سورہ آل عمران سبحان اللہ کی نام ہے آل عمران سپارہ نمبر 3 کتنا سپارہ ہے 3 کیونکہ قرآن نے بڑی احتیاط نال حوالہ دینا پیندا ہے سورت دا نام آل عمران نے سپارہ نمبر 3 آیت نمبر 49 کتنی ہے 49 اے دے وچ اللہ سونے نے فرمایا ذوق ہوے تے پڑھ چھڈی رب وحدہ لا شریک نے فرمایا ورسولا الی بنی اسرائیل انی قد جئتکم بآیت من ربکم انی اخلق لکم من الطین کہیئۃ الطیر فانفخ فیہ فیکون طیرا بإذن اللہ وأبرئ الأكمہ والأبرص وأحيي الموتى بإذن الله وأنبئكم بما تأكلون وما تدخرون في بيوتكم إن في ذلك لآية لكم إن كنتم مؤمنين اللہ نے فرمایا سورہ آل عمران سپارہ نمبر 3 آیت نمبر 49 اللہ نے فرمایا اور رسول ہوگا بنی اسرائیل کی طرف یہ فرماتا ہوا کہ میں تمہارے پاس ایک نشانی لایا ہوں تمہارے رب کی طرف سے کہ میں تمہارے لیے مٹی سے پرند کی مورت بناتا ہوں پھر اس میں پھونک مارتا ہوں تو پرندہ فوراً اڑ جاتا ہے وہ پرند ہو جاتی ہے اللہ کے حکم سے بِإِذْنِ اللَّهِ وَأُبْرِئُ الْأَكْمَحَ وَالْأَبْرَصَ اور میں شفا دیتا ہوں مادر ذات اندھوں کو اور سفید داغ والوں کو اور فرمایا وَأُحْيِي الْمَوْتَى بِإِذْنِ اللَّهِ اور مردے زندہ کرتا ہوں اللہ کے حکم سے وَأُنَبِّئُكُمْ بِمَا تَأْكُلُونَ ایک گل ذکر شریک ہو رہے حضرت عیسیٰ پیغمبر دا اللہ نے فرمایا کہ پیغمبر عیسیٰ کہہ رہے اپنی قوم نو اوے لوگوں سن لو میں اللہ دا رسول ہاں میں مٹی دے پرندے بناواں وچ پھونک مارا بِإِذْنِ اللَّهِ اللہ دے حکم نال او اڑ پوندے نے میں بیمار بندے نو ہاتھ لاواں اللہ دے حکم دے نال او ٹھیک ہو جاندا ہے جیڑا جمدا انہ ہے او دی اکھی تے ہاتھ پھیر چھڈا او دی روشنی واپس آ جاندی ہے اللہ دا قرآن کہہ رہے پھر اگے حضرت عیسیٰ نے کیا آپ فرماندے نے اگے فرمایا وَأُنَبِّئُكُمْ بِمَا تَأْكُلُونَ وَمَا تَدَخِّرُونَ فِي بُيُوتِكُمْ إِنَّ فِي ذَلِكَ لَآيَةٌ لَكُمْ إِن كُنتُم مُؤْمِنِينَ اور حضرت عیسیٰ نے فرمایا اور میں تمہیں بتاتا ہوں جو تم کھاتے ہو اور جو تم اپنے گھروں میں جمع کر رکھتے ہو
بے شک ان باتوں میں تمہارے لیے بڑی نشانی ہے اگر تم ایمان رکھتے ہو۔ حضرت عیسیٰ نے فرمایا اوے لوگوں میں انے بھی ٹھیک کر سکتا ہوں، میں بیمار بھی ٹھیک کر سکتا ہوں، میں بیماراں نوں شفا دے سکتا، مٹی دے پرندیاں چ پھونک مارا تے اڑ کے جا سکتے نے۔ رب دا قرآن کہہ رہے پیغمبر عیسیٰ پہ کہندا ہے لوگوں میں تانوں دس سکدا وا تسی گھر چ کی رکھ کے آئے ہو تے کھا کے کی آئے ہو، میں تانوں دس سکنا بھائی تسی کھا کے کی آئے ہو تے گھر چ کی رکھ کے آئے ہو۔ علم غیب کینوں کہندے نے؟ علم غیب ہے یہ یا اور کچھ ہے؟ دس تو صحیح ایو ہی ہے۔ ہن علم غیب اگر حضرت عیسیٰ نو لب گیا تے تیرا کی خیال ہے؟ آمنہ دے لال کو کوئی نہیں، ٹھر کے بولو سبحان اللہ، مریم کیا پہ اے حضرت عیسیٰ پیغمبر جیسے لکھا جامن میرے آمنہ دے لال دے برابر نہیں ہو سکتے۔ اور جے پیغمبر عیسیٰ اپنی قوم نو کہندا پیا ہے کہ میں تہانوں دس سکدا وا تسی کھا کے کی آئے ہو تے گھراں دے وچ رکھ کے کی آئے ہو تے پھر سمجھ جا آمنہ دا لال بھی دس سکدا ہے خدا کی ہے مصطفیٰ کی ہے۔ ایدے میں نو حدیث یاد آ گئی تیرا دل ہوئے تے پڑھ چھڑا۔ حضرت ام فضل جیڑے حضرت عباس دے گھر والیاں نے حاجے عرب والیاں نے قسمہ پائیاں، کی پائیاں؟ قسمہ پائیاں بھائی فلانے دی قسم ہے آئے تواڈے قبیلے چ کوئی بندہ زنانی دے نیڑے نہ جاسی۔ اور سمجھ آ گئی جی؟ میں تانوں سو پا چھڑنی میں سبحان اللہ بول چھڑی کروں۔ عرب والے نے آپس قسم پائی بھئی تانوں قسم ہے بھئی کوئی بندہ اپنی زنانی دے نیڑے نہ جاوے تے حضرت ام فضل حضور دے کولو لگیا، آقا نے فرمایا ام فضل اوریا، حضرت ام فضل قریب آئی، مستدرک الحاکم دی حدیث ہے، صحیح بخاری مسلم دی بھی حدیث ہے، حضرت ام فضل قریب آئی، آقا نے فرمایا ام فضل تیرے پیٹ دے وچ بچہ آوے گا تے ہووے گا بھی لڑکا تے میرے کول لے کے آوی۔ حضرت ام فضل ہس پئیاں، عرض کیتی یا رسول اللہ مینوں تے اجے عمل بھی کوئی نہیں۔ حضور نے فرمایا پر آجے کچھ نہیں ہے، اگاں دا میں ویکھی بیٹھا، اللہ تیرے پیٹ وچ بچہ لے آئے گا تے ہوے گا بھی لڑکا۔ حضرت ام فضل فرماندی نے میں حضرت عباس دے کول گئی، جا کے دسیا بھئی نبی ہے گل دسی گئی۔ حضرت عباس حضور دے کول آ گئے، آ کے عرض کیتی یا رسول اللہ اسی تے قسم پائی ہوئی ہے بھئی نیڑے کسے نہیں آونا۔ حضور نے فرمایا قسم اپنی ٹھارے میری گل اپنی ٹھارے، سونے فرمایا قسم اپنی تھا رہی میری گل اپنی تھا رہی۔ حضرت ام فضل فرماندیاں نے کہ وعدہ لا شریک دی قسم ہے، آجے سال سوا گزریا سی اللہ میری جھولی بھری تے دتا پتر تے لائے کے نبی دی بارگاہ دے وچ آ گئیاں۔ او صحابی رسول جڑے حضور دی بارگاہ دے وچ آئے نا تے آقا سرکار نے حضرت عباس دے پتر نو چایا تے جا کے جھولی دے وچ پا کے تے اللہ دے نبی نے فرمایا تیرا پتر خود بھی امام ہے تے دے وچوں بھی امام جمن گے۔ اچھا کیڑے کیڑے جمشن؟ حضور نے فرمایا اے دے وچوں تقی بھی ہوئے گا نقی بھی ہوئے گا، حتیٰ کہ جیڑا آخر و زمان مادی آنا ہی ہو تیرے ایسے پتر دی اولاد ہے۔ ستا مریا پہ علم غیب کچھ نہیں، اور اب بھایا تینوں میں بکا نال پانی میناوا علم غیبات دے کئینوں نے جے سارا جگ جان سکتا آمنہ دا لال نہیں جان سکتا۔ حضرت ام فضل آپ دے پیٹ بچہ پھر آیا، اللہ نے دیتا، پھر وقت دا امام بڑھیا، پھر اے جڑی 12 امام والی نسل گنی ودے آیا سی۔ یہ حالانکہ سانوں 12 امام نہیں آکھنے چاہیے، کیوں؟ باقی بھی تو ساڑھے امام نے۔ اور نبی دی آل ادھر تو لے کے ہوں تک کتنے لکھا امام ہو چکے ہیں، ساڑھے سارے امام نے۔ کیوں؟ ساڑھا عقیدہ ہے تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، اور تو ہے اہل نور تیرا سب گھرانہ نور کا۔ ساڑھا تے عقیدہ ہے سونے تیرا بچہ بچہ بھی امام ہے، تیرا ایک ایک بیٹا امام ہے، صرف 12 دی گنتی جیڑی ہے وہ اسی نہیں مندے، اسی آنا سارے امام نے، 12 نو وچے پا کے سارے ساڑھے امام نے۔ ذرا ذوق نال بول سبحان اللہ تے اگے چلیے۔ ہن علم غیب دے علم غیب دا رٹا لاؤن والے آؤ پھر ہن اگلا حوالہ اس نال بھی تگڑے اے میرے تھی کی
بولو تو صحیح، ان قرآن کہیں دینے. چلو شکر ہے کم از کم مسلمانوں واجہ اتنی سی جانتے ہو گئی ہے بھئی ان قرآن آتے نے. ان قریب ہو سکتا ہے مسلمانوں دے وچ ہی ہو جائے کوئی بندہ نہ رہے جس کو قرآن دا بھی پتہ ہوئے. کیوں بندے ہن قرآن تو دور جو ہوندے جاندے نے. بہرحال توجہ فرما تے میں اگلا حوالہ نہ پڑھ چھڈا. ذوق نال بول سبحان اللہ. اگلا حوالہ سورہ آل عمران. سبحان اللہ. کیڑی سورت؟ آل عمران. اگے بھی ایہ پڑھیے ہن بھی ایہ پڑھنی ہے. اگے 3 سپارہ تے ہن 4 سپارہ. کتنا سپارہ؟ 4 سپارہ آل عمران سورت. اللہ سونے دا فرمان ہویا تے آقا سرکار دی ذات دے اتے لتھا اے قرآن ہویا. ہن میرے وال توجہ فرما تے رب دا قرآن پڑھیے. جے جاگ دے بیٹھو تو سبحان اللہ بولو کہ تے قرآن پڑھنا ہے. مطلب تے کم از کم بال چھڈو. بہرحال ذرا توجہ ہن رکھو ادھر کوئی دھیان نہ رکھے. اللہ سونے نے فرمایا قرآن نے اللہ دا فرمان نے آیت نمبر 179. کتنی؟ سورہ آل عمران آیت نمبر 179 سپارہ 4. اللہ دا فرمان رب دا قرآن تے مصطفیٰ دی شان سن. فرمایا بسم اللہ الرحمن الرحیم. ما کان اللہ لیذر المؤمنین علی ما انتم علیہ حتی یمیز الخبیث من الطیب وما کان اللہ لیطلعکم علی الغیب ولکن اللہ یجتبی من رسلہ من یشاء فآمنوا باللہ ورسلہ وان تؤمنوا وتتقوا فلکم اجر عظیم. اللہ نے قرآن فرمایا اللہ مسلمانوں کو اس حال پر چھوڑنے کا نہیں جس پر تم ہو جب تک جدا نہ کر دے گندے کو ستھرے سے. اور اللہ کی شان نہیں کہ اے عام لوگو وما کان اللہ لیطلعکم علی الغیب. اللہ کی شان نہیں کہ اے عام لوگو کہ تمہیں غیب کا علم دے دے. فرمایا اللہ دی شان نہیں کہ اللہ عام لوگوں غیب دا علم دے چھڑے. اور فرمایا وَلَكِنَّ اللَّهَ يَجْتَبِي مِن رُسُلِهِ. فرمایا ہاں اللہ چن لیتا ہے اپنے رسولوں سے جسے چاہے علم غیب دے دے. کی فرمایا؟ اللہ نے فرمایا بھئی لوگوں سن لو میں عام بندیاں نو علم غیب نہیں دیندا تیرے میرے ورگے. لیکن فرمایا جڑے میرے خاص رسول ہوندے نے نا میں انہاں نو علم غیب ضرور دینا وا. اتھوں گل سمجھ جا جے او خاص رسولاں نو علم غیب دے سکدے. مینوں ایتھے ایک حوالہ یاد آ گئے تے خدا کی قسم کر کے نا ہنے ہی یاد آئے تے وہ بڑا پرانا حوالہ سی. کوشش کرنا وا جے سامنے آ جاندے جے سبحان اللہ بولے تے قسم کر کے نا ایڈا پکا حوالہ قرآن دا کہ نسلاں تائیں ہو سکے انہاں دیاں نسلاں مر جان گیا. سبحان اللہ بول تے میں پڑھ چھڈا. میرے ہتھی اللہ دا قرآن ہے. اس قرآن دے وچ اللہ نے ایک سورت اتاری ہے. جس سورت دا نام ہے سورت نوح. کی سورت دا نام ہے؟ سورت نوح. حضرت نوح علیہ السلام دے نام شریف تے اے سورت لکھی ہوئی ہے. آیت پاک کو لبن والی ہے انشاءاللہ جمعہ تو بعد میں لب دیواں گا. لیکن اے دے وچ حوالہ جناب نو میں زبانی کلامی سنا چھڈا وا ہے. ہاں لب گیا حوالہ بھی. تواڈی قسمت تے تواڈے مقدر پھر ہو سکی لے پھر ان سوچے موتی پھڑ. اللہ نے قرآن وچ فرمایا قال نوح رب انہم عصونی واتبعوا من لم یزدہ مالہ وولدہ الا خسارا. حضرت نوح علیہ السلام نے عرض کی تھی رب تعالی انہاں نے اس قوم نے میری کیتی ہے نافرمانی. کی کیتی ہے؟ بڑی ٹھنڈ پی گئی ہے تے بندے بہت ٹھنڈے ہو گئے نے. ہن ویکھنا حوالے تے کیڑا جاگدا ہے. فرمایا اس قوم نے کیتی ہے میری نافرمانی. نوح نے عرض کیا عرض کیا نوح نے ربی اے میرے رب انہم عصونی انہوں نے میری واتبعوا اتباع نہیں کی نافرمانی کی. اور فرمایا کہ من لم یزدہ مالہ وولدہ الا خسارا. اور ایسے کہ پیچھے ہو لیے جس سے اس کے مال اور اولاد میں نقصان ہی بڑھایا
فرمایا اور وہ مکرو مکرن کبارا، اور بولے وقالوا لتذرن آلہتکم ولا تذرن، اور فرمایا کہ ہرگز نہ چھوڑنا ودعو اور سوا اور یغوث اور یعوق اور نصر کو، بے شک انہوں نے بہتوں کو بہکایا تو ظالم زیادہ گمراہی میں چلے گئے۔ حضرت نوح علیہ السلام نے عرض کی تھی رب تعالی انہوں انجدہ تباہ کر، وقال نوح ربی لا تذر علی الارض من الکافرین دیارا، اوے اللہ انہوں انج مٹا دے کہ زمین تے کافر کوئی نہ رہے، انہوں کنج مٹا دے کہ زمین تے کافر کوئی نہ رہے۔ انکا انتظرہم، بے شک اگر تو انہیں رہنے دے گا تو یدلو عبادکا ولا یلدو الا فاجرا کفارا، تو یہ تیرے بندوں کو گمراہ کریں گے، یہ تیرے بندوں کو گمراہ کریں گے۔ نوح پیغمبر نے عرض کی تھی ہے، اور ذرا تو انہوں ایک تقریری رنگ گال سمجھا دینا وا۔ نوح پیغمبر نے عرض کی تھی رب لم یزل، اے ساری قوم تباہ کر دے، کی کر دے؟ تباہ کر دے۔ اچھا جی کیوں؟ یہ نافرمان ہے۔ اچھا جی قوم تباہ کر دے، نافرمان ہے، یہ کافر ہے۔ اللہ نے فرمایا اچھا یہ کافر ہے، یہ کافر ہے، کافر ہے۔ حضرت نوح نے عرض کی تھی جی اللہ یہ کافر ہے، تے اللہ نے پھر فرمایا چلو جیندہ رہن دیندے ہیں، انہاں دے وچوں چنگے جام پہنچن جو زمانے دی مثال ہے، بے گندیاں چوں چنگے تے چنگیاں چوں گندے لگے آئے، تے حضرت نوح پیغمبر فرماندے نے ولا یلدو الا فاجرا کفارا، میرے مولا میں انہاں دیاں نسلاں وی ویکھی بیٹھا وچ ایمان والا کوئی نہیں۔ گال کسی نے سمجھ کوئی نہیں آئی، میں ایڈے عجیب بندے پہلی بار ویکھے نے۔ نوح پیغمبر نے اللہ دی بارگاہ وچ دعا کیتی یا باری تعالیٰ 29 سپارہ سورہ نوح، فرمایا یا باری تعالیٰ اس قوم نو تباہ تے برباد کر دے، اے قوم کافراں دی یہی تے تیرے بندے گمراہ پہ کرتی گئی، تیرے بندیاں نو سیدھی راہ تو اٹھندی پئی ہے، کافر پہ بڑھندی ہے۔ اللہ نے فرمایا چلو یار ودے رہن دے، ہو سکتا ہے بعد جڑے انہاں تو اگا جمن گے تے ٹھیک ہون گے۔ تے نوح پیغمبر کہہ رہے اللہ دا قرآن بولے، نوح کہہ رہے ہیں میں نسلہ تائی ویکھی بیٹھا ویچ ایمان اللہ کوئی نہیں، میں تو انو ویکھی بیٹھا تو آڈے وے سبحان اللہ اللہ کوئی نہیں۔ نوح پیغمبر پہ آتا ہے میں نسلہ ویکھی بیٹھا، اور توجہ فرما اوہ نوح پیغمبر اگر اپنی قوم دیا اور 7 نسلہ ویکھ سکتا ہے تے آمنہ دا لال نہیں ویکھ سکتا۔ اوہ ہن کوئی بکواس موڑ کرے بھئی نبی نو غیب کوئی نہیں، انہوں کہے انہوں دیا پٹھیا عقل نو ہاتھ مار۔ نوح نو بھی علم غیب ہے، موسیٰ نو بھی علم غیب ہے، یوسف نو بھی علم غیب ہے، عیسیٰ نو بھی علم غیب ہے، سارے نو ہے تے آمنہ دے لال نو کوئی نہیں، خیر دے ہی وہ جڑا انہاں دا سردار ہے انہوں نہ ہوئے ہو نہیں سکتا، باقیاں نو ہے انہاں نو کوئی نہیں۔ آخر اگلی گال سن، حضرت یوسف پیغمبر اللہ دا بڑا سونا سچا تے سچا نبی تے رسول، او دے کول عوام کٹھی ہو کے آئی، انہاں کہ اسی خواب ویکھی بیٹھے آؤ واللہ 7 صحابیاں ویکھیاں 7 واللہ سدیاں ویکھیاں۔ آپ نے فرمایا تواڈے تے خشکی بھی آونی جے، خشکی بھی آونی جے تواڈے تے قحط سالی بھی آونی جے، غربت بھی آونی جے تواڈے تے عذاب بھی آونا جے، تے غریبی مسکینی سارا کچھ آنا جے، رزق جمع کر لو 7 سالہ تئی بھوکے نہیں مرو گے۔ ہن انہوں ہی غیب آ گیا، سارے نو غیب آ گیا، پر ایک غیب جڑا ہے وہ انہاں دا بھی من دے نے۔ کدی انہاں نو کول پوچھی نہ اے جڑے ایک کنجر نے انہاں دے کول پوچھی یوسف نو غیب ہے آکھن گے بالکل غیب ہے، عیسیٰ کو غیب ہے آکھن گے بالکل ہے، موسیٰ کو غیب ہے آکھن گے بالکل ہے، داؤد کو غیب ہے آکھن گے بالکل ہے، صالح کو غیب ہے بالکل ہے، اور سارے نو مننے آمنہ دے لال نو کیوں نہیں مندا؟ او دی وجہ پتہ ہے کہ او دی وجہ اور کوئی بھی نہیں، اگر اے نامراد اے گل مان جاویں انہاں دا تو مڑ مذہب دا موٹی کوئی نہیں، مڑ بچدا صرف سنی آ گیا بس۔ عزیزان گرامی قدر اتنی گل سی، گل صرف حوالے تک ہی سی، میں آج مزید اس گل ہو کے چلائی نہیں، موضوع تو مطلب بڑا طویل ہے، یہ تو ایویں حوالہ راہ جانا میرے ذہن چ آ گیا، کوئی ایک دن ایک عرصہ پہلے پڑھیا سی کتنے تے وہ ایویں گل ذہن گھومدی اج تواڈے سامنے آ گئی، اس وجہ تو بیان کر چھڈی کہ سارے نبیاں نو غیب ہے نا، تے مڑ تیرے میرے نبی نو بھی غیب ہے، پر غیب اسی کیڑا مننے ہاں، وہ تسی اپنے منہ دسی بیٹھے ہو، سچی دسو ایک بار پھر پوچھ لینے ہاں بھائی تسی نبی واسطے جڑا غیب مندے ہو بھائی نبی جان دے،
وہ کیا یہ غیب منتے ہو بھائی نبی دا علم اللہ دے برابر ہے؟ دسو تو صحیح عطائی منتے ہو نا بھائی رب نے دیتا ہے جٹکے بندے بھی اس گل منتے نے بھائی اللہ نے دیتا ہے جٹ بندہ بھی اس گل منتا ہے بھائی رب نے دیتا ہے آقا نو مصطفیٰ دی تلی تے جڑا علم آیا ہے مصطفیٰ دے کول جڑا علم آیا ہے وہ اللہ نے دیتا ہے تے عطائی علم اللہ خود قرآن دے وچ سورہ ال عمران آیت نمبر 179 دے وچ فرما رہے کہ میں جنوں چاہواں دے چھڈا تو ساڈا بھی یہی عقیدہ ہے کہ حضور کو اللہ نے علم غیب عطا کیتا ہے اپنی عطا دے نال اسی اللہ دے برابر کدی بھی نہیں سمجھیا کیوں وہ وحدہ لا شریک ہے او دے برابر کوئی نہیں ہو سکتا لیکن جویں او دے برابر کوئی نہیں ایویں سونے مصطفیٰ دے برابر بھی کوئی نہیں جی بس اور کوئی غیب کیا اعلیٰ حضرت دی گل دے اوتے مہر لا کے تے آپا اس تالے نوں ٹھپیے فرمایا اور کوئی غیب کیا تم سے نہا ہو بھلا او جب نہ خدا ہی چھپا تم پہ کروڑوں درود فرمایا سونیا دنیا دے وچ ہر شے نو کسے نہ کسے بندے ضرور ویکھیا ہے جے تو میں پہاڑ نہیں ویکھے تے ساڈے چوں کسے نے تو ضرور ویکھے ہونے نے کہ نہیں ویکھے جے تو تے میں آپا غیر ملک نہیں ویکھیا ساڈے چوں کسے بندے تے ویکھے ہونا دنیا جہان دے وچوں ٹھیک ہے کوئی نہ کوئی شے ہر بندے نے ویکھی ہے پر ایک خدا ہے جن کوئی نہیں ویکھ سکیا حتیٰ کہ حضرت موسیٰ علیہ السلام نے بھی اللہ نے نہیں ویکھیا جنہاں نے اللہ کو دیدار منگیا سی میرے مولا دیدار دے رب نے فرمایا موسیٰ لن ترانی او تو نہیں پہنچا سکتا تے حضرت موسیٰ نے آکھیا سی نہیں میرے مولا دے تو صحیح پہنچا لاں گا اللہ نے ایویں سوئی جتنے نکے جو اپنا نور دیتا سی خود 40 دن بے ہوش رہے نال والے 40 ساتھی مارے گئے جل کے صبح ہو گئے تے اے آمنہ دا لال سی جڑا جتیاں سڑے رشتے لگا گیا ہے بس اے اتنی گل سی انشاءاللہ اے واقع معراج شریف قریب ہے رجب شریف دا مہینہ جمادی الثانی تو بعد شروع ہوئے گا تے انشاءاللہ اس بارہ معراج اپنا ذرا جلدی پڑھنی ہے کوئی مہینے تو پہلا تو ہم موضوع سناونا شروع کریں گے تے جامعہ تئیں اسی پھر تاں جا کے اس راز نو سمجھا گے کہ بلغ العلا بے کمال ہی کشفت دجا بے جمال ہی حسنت جمیع خصال ہی صلو علیہ وآلہ ادا ترجمہ پتہ ہے کی ہے ادا ترجمہ ہے شیخ سعدی نے فرمایا سی بلغ العلا بے کمال ہی فرمایا سونیا تو بلندیاں تے پہنچ گیا ہے اپنے کمالاں دے نال بس وَأَحْسَنُ مِنْ قَلَمْ تَرَقَتُ عَيْنِي وَأَجْمَلُ مِنْ قَلَمْ تَلِدِ النِّسَاء خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ اتنی سی بات ہے اس سے زیادہ اور میں کچھ بھی نہیں جانتا اور میں بھی صرف اپنا عقیدہ اسی بات کے اوپر مضبوط رکھتا ہوں اور یہ دعا کرتا ہوں کہ نسیمہ جانب بتہا گزر کن ز احوالم محمد را خبر کن تسی خوشبو والی دکانے جاؤ تو اڈا کی خیال ہے داتریاں لبن گیا اتھوں دسو تو صحیح اور سارے بولو مر گئے ہو اچھا تو داتریاں لینیاں ہو میں لوہار کو جاؤ گے بھئی یار سانو داتریاں لینیاں نے لوہار کی دکانے پڑھو گے کپڑے کی دکانے پڑھو گے تو کی لبے گا جی جتیاں کی دکانے پڑھو گے تو کی لبے گا جتیاں لبن گیا ٹھیک ہے جی بیاں والی دکانے پڑھو گے تو بی لبن گے سپرے والی دکانے پڑھو گے تو سپرے والی دکان تے کوئی بندہ چلا جائے تو انہوں آ کے مینوں آدھا کلو چینی تول کے دے تو آڈا کی خیال ہے بندہ سیاڑا یا کملا ہے اگلے آخنا پاگل آیا کملی دا پترا بھی تینوں پتہ سپرے والی دکان نے تو ادھر سپرے تو سوا کچھ لبدا نہیں لین کی بڑھیا تو ادھر اسی وجہ تو ساڈے کول تے جو کچھ ہے اسی تینوں وہی دے رہے تے جے تو گھابرنا ہوندا ہے نا تے گھابریا نہ کر وہ دی وجہ تو بھی بندہ بن جاتے میں بھی تھوڑا ٹائم گھٹا لی سا بول تو صحیح سبحان اللہ تو بندہ یہ نہیں بننا بھئی تو مسجد تے ٹائم 5 ٹائم کم از کم 5 2 ٹائم تو ضرور آیا کرائے گواڑ سارے اتنے ودے ہوندے پورا ہفتہ تواڈے پنڈ چ بندہ مسجد تے نہیں کوئی وڑدا میں گارنٹی نال گل کہندا پیا میں تو ممبر تے بیٹھ کے گل کراں گا میں ادھر تک کرنی ہے جدر تک تساں نماز ہی نہیں بن جاونا کیوں مینوں سچی دسو میں تہاڈی منجی بھی کھاواں تھوڑے دانے بھی کھاواں تھوڑی عیداں بھی کھاواں تے جے تھانوں نماز دا نہ آکھاں قیامت دے دن میں پوچھو منی ہے کوئی نہ دس تے صحیح تے مینوں تھوڑی منجی دانے آسے چھڑا لئی سی میں اللہ نو آکھسا نہیں میرے کو تو لے لا تے مینوں چھاڑ دے دس چھڑا لئی سی
اللہ دا بندیا مینوں یہ شے کدی نہیں چھڈا سکتی تے میں پاگلا مڑ میں تینوں پٹھا راہ وکھائی چلا تینوں آکھا مار صاحبو میری مان ماڑ منجی او وکھری گل ہے تسی یہی سال ہجے تئی کسے بندے کاشا نہیں دتی میں تانوں آکھا بھئی مار صاحبو ماڑ منجی مینوں دے نمازاں تیریاں معاف اینج نمازاں میں معاف کوئی نوں کراونیاں آئے مان جیڑا دیندا پیا باویں اے وی مٹھو نہ دے تے ایک داڑا نہ دے تے باویں میرے گھر ٹرالی ان لوڈ چ کرا جے نماز نہیں پڑھنی تے قبر وچ پاول پھرنے ہی نہیں مار نو گارنٹی میرے کول کائی نہیں جے مار اپنی گارنٹی آپ لوے مار اپنی ذمہ داری آپ لوے میں تے صرف دسن دا ذمہ دار ہاں او مار جی چٹی آ گئی جے تے ہن کم از کم آ جاؤ مسیتے تے مار اور آکھن نہیں مسیتے نہیں آونا طبیعت نہیں مندی اونوں آکھو نماز پڑھ لا چنگئی اس تو پہلا کہ تیری نماز اسی رل کے چ پڑھیے میں بڈھڑیاں نوں زیادہ آکھاں گا ساڈے پنڈ کافی بابے ودے نے آ مسیتے ایک نہیں ٹپدا حالانکہ باہر دے پنڈا چلو یہ ضرور ویکھیدا ہے بابے تے کم از کم مسیتاں ڈٹھے ہوندے نے ساڈی مسیت ساڈے پنڈ دے بابے بھی بڑے دلیر ہیں بڑے تگڑے بابے نے یہ بابے مسیتاں وچ نہیں وسدے تو ایک ادھا بابا ہے بھی صحیح آوے بھی صحیح نا اس جماعت نو نہیں ویکھنا بھئی آ ٹائم 2 منٹ رہندے جماعت ہو سکدا بس 2 منٹ رہندے ٹھیک ہے اس بیلی جھٹکا دینا تے آو پیا جاندا ہی بیلی مسیتے مینوں نہیں لبڑا میں بالا نو مگر کھلار کے نماز پہ پڑھی نا ایڑیاں حدیثاں چیلنج کریندا پے تیرے مپال کے تو رکھ کے پتوں کی تائیں اکاڑے تائیں کوئی عالم لایا سامنے بہ کے 5 منٹ گال کر جاوے میں مسجد چھڑ جاواں گا تیرا دل بھی مندا گال نہیں کردا ایڈا مولوی تواڈے سامنے بیٹھا تے مڑ میری نماز دا کی حال ہوندا ہے میرے مگر بال کھلے ہوندے تواڈے تے کام بندا نا بھی کم از کم کو صاف ڈیڑھ تے میرے مگر کرو آ کوئی اتو تریا بندہ آ جاندا ہے میرے بیلی مینوں ملن آوے نا تے میں انہاں نوں اگے پیچھے دا ٹائم نہیں دیندا میں جمعے دا ٹائم دینا میں نہ کم از کم چلو جمعے نوں سارے ہوندے اگلے ویکھ لیسن بھئی نمازی ناں دے کول واہ بیٹھ دی اگے پیچھے انہاں ویکھ لینا تے اگلے آکھنا میاں مڑ گاری واگ جائے چنگا آیا جیڑا تواڈا حال بڑیا کھلا ہے مسجد تے تسی کوئی نہیں بڑھنا بیلی بڑے پکے آئے ہن میں کریندا پیا مجال ہے جے کوئی بندہ ہن آکھ جاوے نہیں یار مولوی صاحب جیڑی پہلے ہو گئی ہے ہن آپاں مسجد تے اساں کسے نہیں آونا او مسجد تے آسو ویکھیے کوئی بولیا بابا تینوں میں دسیا نہیں بڑے پکے بندے نے ساڈے بڑے دلیر بندے نے بڑے ماشاءاللہ جنگ لڑاونی ہوے ساڈیاں نوں لے جاویں اے نہیں ڈردے اے دلیر بندے نے ایتھے ہن اعلان چکر آئے میلہ لگدا پیا نے چوچک دے وچ اپنے پنڈ دے وچوں بندے تا بندے رہے میں زنانیاں نوں ٹور کے جاندا ویکھیا بندے تے بندے رہے میلے چوچا کالے تے آئے پچھلے بھی ہے جڑا لگا ہے میں اپنی اکھاں نال پنڈ دے بندے جاندے ویکھے نے مڑ تا بیلیاں بھی چادراں موڑیاں تے چھٹیاں ہوئیاں کیوں اودے نفس راضی ہوندا ہا تے شیطان خوش ہوندا ہے شیطان تھاپڑا مریندا ہے کی ہویا ای بڈھڑیا او خیر تے آئے تو مکھن تے گھیو کھاتے نے اے کیویں ہو سکدا ہے اے چوچا کے کھلا ہے تیرے کول ٹور کے نہیں جویندا تے مسجد دیوارا شیطان نہ دے بڈھڑیا عمر رہ گئی ہے بڈھڑیا پالا لگ گئی مسیتے نہ جا ٹھنڈ تو فوت ہو جاوے گا کوئی نہیں جے مسلے تو ٹھہ کے مار بھی کیوں نہ تیرا جنازہ شہیداں وانگ پڑھاواں گے کیوں وسی اکثر ساڈا بابا مسلے تے گیا ہے اللہ دا بندہ قرآن دا نا ہی تے ہاڑ ہی اے نبی دا فرمان تے رب دا قرآن ہی یو آتا گیا ہے رب دیا بندیا نماز پڑھ لے اللہ رسول نو منا لے ساڈے پنڈ چ باقی گلاں ساریاں ٹھیک ہیں اتنے اتنے ٹی وی بھی کوئی نہیں اتنے بندے بے حیا بھی نہیں ہیں چون چنگے بندے موڑ بھی کوئی 19-20 والے بچے ودن باہر دے حساب نال ہائے ایک نماز والا رولا ہی نے جے مارے وٹ کاڑ چھڈن تے انشاءاللہ ساڈے بندیاں ورگا ہیرا بندہ ہی کوئی نہیں بندے بڑے چنگے نے ہن وینے پتہ نہیں ہے نماز رکھی بندا ہے اج جمعے والی دیوار واہ 2-4 آ جان گے جمعے تو پیچھے 6 ہوندے مڑ مولوی نوں بھی چھوٹی ہے بس یہ گل آ اللہ دے بندے خود خیال کرو اس تو پہلا کہ ساری زندگی دے صاحب مک جاون رب سانو عمل دی توفیق نصیب فرمائے یہ پورا ہفتہ تسی نماز ٹھیک پڑھی تے آپ جمعہ 2 پڑھاں گے وما علینا الا البلاغ المبین